السلام علیکم، کی حال اے سب دوستاں ویراں دا؟ امید کردے آں ٹھیک ٹھاک ہووو گے۔ تے سب توں پہلے تے ویڈیو چیک کرو جناب، ایہہ میٹنگ دی کراس دی، ایہہ میل آ تے ایہہ جیہڑی نال ایس سائیڈ تے آ، ایہہ فیمیل آ۔ ایہہ بچے نیں، 27 دن بچیاں دی عمر ہو گئی اے، ٹھیک آ، 28واں دن آ جناب بچیاں نوں جا رہیا۔ ایہناں دے وچ اک میل تے چار فیمیل نیں، سٹاک کوٹ، سنگل کوٹ بچے آ، ٹھیک آ۔ بچیاں دی ماں وی بچیاں دے نال پھر رہی آ، تسی ویڈیو چیک کر سکدے او، ٹھیک اے۔ تے نارمل کوالٹی دے بچے آ، ایہہ نئیں کہندے اسی بہت اچھے آ، نئیں، نارمل کوالٹی دے بچے آ۔ لوکیشن جیہڑی ہیگی آ اپنا ایہناں دی بچیاں دی ایس ٹائم موجودہ جیہڑی بھکر پئے آ۔ بہرحال بچے اپنے کول آ جانے نیں تے کارگو فیسلٹی آل اوور پاکستان اپنے کول موجود آ۔ جیہڑا وی کوئی دوست ویر لینا چاہوے، ٹھیک اے، تے اوہ جناب عالی کارگو دے ذریعے وی لے سکدا تے جے کوئی آ کے لے جانا چاہے تے انشاءاللہ بچے اپنے کول فیصل آباد وی آ جان گے۔ تے جے کوئی دوست ویر کہندا ہووے کہ اسی جناب بھکروں جا کے دیکھنے آ موقع تے یا بھکر دے کسے قریب آ، تے اوہ جا کے جناب بھکر آن دی سپاٹ لائیو موقع تے وی چیک کر کے دیکھ سکدا جی۔ اک دفعہ تہانوں فیر دسدا جاواں جناب، ایہناں وچ اک نر وا تے چار مادیاں نیں، ٹھیک آ، one male and four female۔ Number on screen ہیگا وا 03015014241، ٹھیک اے، +923015014241۔ ایہہ نمبر آ میرا جی، ٹھیک اے۔ فیصل آباد اپنی لوکیشن ہیگی آ میری تے بچے ایس ٹائم پئے نیں موجودہ صورتحال بھکر۔ جیہڑا کوئی دوست وی لینا چاہوے، ساڈی ذمہ داری تے انشاءاللہ تعالیٰ اسی تہانوں ایہی بچے آل اوور پاکستان کارگو کروا کے دیواں گے، ٹھیک اے۔ تے کارگو چارجز الگ ہون گے، اوہ تہاڈے ہون گے۔ کارگو دا جیہڑا ساڈا رول آ، پیمنٹ پہلے ہوندی آ، ود کارگو چارجز پہلے ہوندے آ، فیر اسی کارگو کروائی دا وا۔ ایس کر کے دس رہیا کہ بہت سارے کوئی نویں دوست اپنے جیہڑے ساڈے چینل تے آ رہے آ جی، بھائی جی تسی ایڈوانس لے لو تے بندہ بھیج دیو تے ایداں کر لو تے اوداں۔ ایہہ چیز ساڈے کول نئیں ہوندی ہیگی، نہ اسی کردے آں۔ پشاور آلیاں ہار، کوہاٹ آلیاں ہار کے بیعانہ دتا تے کتا لدا تا، نئیں، اسی ایہہ کم نئیں کردے بھائی۔ ساڈی چیز تے تسلی ہوندی آ، ساڈا پیسے پہلے، ٹھیک آ، چیز تہانوں کارگو کرا داں گے، انشاءاللہ تعالیٰ اوہی چیز کراواں گے۔ چیز چ کوئی ہیر پھیر ہووے، بدلی تلی بدلی ہووے، اوہدے ذمہ دار اسی ہوواں گے جناب۔ امید آ دوستاں ویراں نوں اج دی ویڈیو میری پسند آئی ہوئے گی۔ تے جیہڑے کوئی دوست جرمن شیفرڈ دے شوقین ساڈے چینل تے نویں آئے نیں، سب توں پہلے ساڈے چینل سبسکرائب کر دیو، نال ہی بیل آئیکن نوں پریس کرو تاکہ ارسلان بھائی دی ہر طرح دی نویں آن والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ تے بچے ماشاءاللہ چیک کر لو، جس طرح کہ تہانوں ویڈیو تے میں شروع ہی دس دتا کہ نارمل کوالٹی دے نیں، ٹھیک اے، سٹاک کوٹ، سنگل کوٹ دے وچ بچے نیں۔ اک ہوندا ہائی کوالٹی، اے پلس کوالٹی، ٹھیک اے، پیڈیگری پیرنٹس، اوہ نئیں چیز ہیگی، نان پیڈیگری ماں باپ نیں، ٹھیک اے۔ تہاڈے سامنے نظر آ رہی اے تہانوں ایہناں دی ماں۔ پہلی دفعہ بچے دتے آ ایہنے اور پنج بچے دتے آ، اک نر تے چار مادیاں نیں۔ تے باقی تہاڈے سامنے ہر چیز ہیگی آ۔ کارگو دی جس طرح تہانوں میں پہلے وی گل دس دتی آ، کارگو دی چیز تہانوں میں پہلے وی دس دتی آ، ٹھیک اے۔ جے کوئی دوست وی کارگو لینا چاہوے، اک لینا چاہوے، دو لینا چاہوے، ٹھیک اے، تے اوہنوں کارگو ہو جان گے، اوہدے پیسے پہلے ہونے آ، ٹھیک اے۔ کارگو دے ایڈوانس ود کارگو چارجز، جیہڑے کرایہ بھاڑا خرچہ لگے گا، اوہ وی تہاڈا ہونا جے۔ ایسے نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ ملدے رہواں گے، اچھے اچھے پیٹس لے کے تہاڈے واسطے حاضر ہوندے رہواں گے۔ تے اس وقت تک اجازت دیو فیر، اللہ حافظ۔